آکھے امام نو دھوکیاں بندہ آج اپنے امام دے نال یار اینا ظلم ہے عظیم باہروں مولوی آوے تو انہوں 40 ہزار دینے ہیں 40 ہزار ہے تے اپنے مولوی نو دال دی جا بجا وہ کیویں مثال دیندے نے کہ گھر دی مرغی دال دے برابر ہوندی اج اینا ظلم عظیم ایک جانور دے سینے تے کسے بکرے دے سینے تے اللہ دا نام لکھے ہوئے تے اساں 5 لاکھ دا خریدنے ہیں کنے دا بولو تے صحیح نہ یار 5 لاکھ دا خریدنے ہیں کیوں اس تے اللہ دا نام لکھے ہے اے دے سینے تے اللہ دا نام لکھے ہے تے او ظالم قوم جے دے سینے پورا ہی قرآن سینے دے وچ پورا قرآن بھی ہے مصطفیٰ دا فرمان بھی ہے دین اسلام تارا ہے او دے واسطے مہینے بعد 8,000 روپیہ ڈب نہیں مری کو دعویٰ تو اسلام دا ہے کہ اساں اسلام دی بڑی خدمت کر رہے ہیں میں کہنا سرکار اساں اسلام دی خدمت نہیں بلکہ اسلام ساڈی خدمت کر رہے ہیں اسلام جے امام کو پوچھے جائے گا نا کہ مقتدی دا حق ادا کیتا ہے تو مقتدی کو بھی پوچھا جانا ہے امام دا کی سلوک کیتا جی آج یہی سلوک ہے غیبت امام تے بہتان غیبت چغل خوری اس واسطے کرنے ہیں کہ او جڑی گل امام کردا انہوں لپیٹا سانو پیندا ہے پھر ہور نہیں گل لبدی کیوں نہ پھر امام دے بارے لگ جائیے انج نہیں ایتھے ہن قوم پیو دی غیبت کردی امام دا کہدا